محبوب محمد عربی دے دربار دیاں کیا باتاں نے، جندی کل مخلوق رعایا اون سردار دیاں کیا باتاں نے۔ اُندی وچ کونین دے شاہی ہے، اُندی عاشق ذات الہی ہے، بن ڈٹھیاں خلق وکا گئی ہے، دیدار دیاں کیا باتاں نے، بن ڈٹھیاں خلق وکا گئی ہے، دیدار دیاں کیا باتاں نے۔ محبوب محمد عربی دے دربار دیاں کیا باتاں نے، جندی کل مخلوق رعایا اون سردار دیاں کیا باتاں۔